تے آیت نمبر 113 رب العالمین فرمائیں ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین ولو كانوا اولی قربا. میرے محبوب صلی اللہ علیہ وسلم کوئی اجازت نہیں، ایمانداروں تو کوئی اجازت نہیں کہ جہندی موت شرک دے اتے آئی ہوئے، اللہ کے رشے دی اجازت نہیں. فرمایا ان یستغفروا للمشرکین، شرک دے جڑے بندے دی موت آئیے جنازہ پڑھنا تا بعد دا معاملہ ہے، اندے گھر جوان کے بھی نہیں آکھنا جو اللہ ہی کو بخشے. جنازہ بعد دا معاملہ ہے، گھر ہی نہیں آکھنا اللہ بخشے. تے اللہ کریم رشتہ دار جو ہوئے، محلے دار جو ہوئے، ابا جو ہوئے، اماں جو ہوئے، فرمایا وَلَوْ كَانُوا أُولِي قُرْبَى، تونے فوت تھی منالا مشرک سکا ابا کیوں نہ ہوئے، پودر کیوں نہ ہوئے، بھرا کیوں نہ ہوئے، سال کیوں نہ ہوئے، شرک تے موت آئیے مشرک ابے واسطے، مشرک پتر واسطے، مشرک بھرا واسطے، مشرک بیوی واسطے مغفرت دے دو چار کلمے پڑھن دی بھی اللہ اجازت نہیں دیتی. بے شک محلے دار تو بعد دا معاملہ ہے، اپنا قریبی رشتہ دار ہے، یہ نہیں آخنا اللہ بخشے. ہن مسئلہ سمجھو ذرا، ابا شرکو تے فوت تھی گیا میرے 150 تو مسئلہ سمجھا سی. اما شرک دے اتے فوت تھی گئی ہے، ابا مشرک تھی کہ مویا ہے، اما مشرک تھی کہ مر گئی ہے. تے جیر ویلے نماز دے اندر دعا منگسو ربنا اغفر لی ولوالدیا، اللہ میں کوئی بخش چاہ تے میرے ابے تے اما کوئی بخش چاہ. اللہ تا منع کیتا ہے مشرک واسطے بخشے دی دعا نہیں منگنی. ابا مشرک تھی کہ مر گیا ہے، اما مشرک تھی کہ مر گئی ہے. پت ربنا اغفر لی ولوالدیا دا کیا مطلب؟ اللہ میں کوئی بخش میرے ابے تے اما کوئی بخش. ہن سمجھا مسئلہ مروی ہے. جیرے ویلے ابا تے اما مشرک تھی کہ مر گئے، بندہ ربنا اغفر لی ولوالدیا پڑھے تو نیت کرنی ہے اللہ میں کوئی بخش تے میرا ابا تے اما حضرات آدم تے اما حوا دی بخشش فرما. نیت کیدی کرنی ہے باپ آدم تے اما حوا دی. سکا باپ ہی ہونا ہے تا مشرک تھی کہ موئے نا، سمجھے دے بیٹھے ہو. حضرت آدم تے اما حوا دی بخشے دا کی مطلب ہے بھی سمجھو ربنا اغفر لی ولوالدیا. اللہ حضرت آدم کوئی بخش، اما حوا کوئی بخش، انہاں دی بخشے دا مطلب اللہ انہاں دے درجے اور زیادہ بلند فرما.